لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا۔ ہاں، باللہ۔ تہاڈی زندگی ہووے بھائی، بہت شکریہ۔ لاہ چھڈیا اے۔ زیب جعفری صاحب، ساڈی کیہڑی جرات ہئی بھئی اسی ایہہ کم کر جاویے ہا۔ ساڈی کدوں اتنی اوقات ہئی بھئی اسی ایہہ کم کر چھڈیے ہا، بھئی لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے۔ نہیں، نہیں، ساڈے وچ اتنی پاور ہے جو لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے۔ میں مڑ آہدا پیاں، لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے، رہیا سجن وسار کے آہدا اے۔ اوہ آہدا رہیا اے جو لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے۔ رہیا سجن وسار کے آہدا اے، میں اینوں اوڈھرا نال مکا چھڈنا اے۔ رہیا ثمر کلہار کے آہدا اے، اینوں اوڈھرا نال مکا چھڈنا اے۔ رہیا ثمر کلہار کے آہدا اے کہ پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدے نیں۔ اوئے ہن ملک ونگار کے آہدا اے، جو ناں مارنا سنگت دے لائق دا ہا، وڈا قاتل مار کے آہدا۔ بسم اللہ، بسم اللہ جی۔ پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدے نیں، بعد وچ لگدے نیں۔ ہن ملک ونگار کے آہدا اے، ناں مارنا سنگت دے لائق دا ہا، ودا قاتل مار کے، ودا قاتل مار کے آہدا اے۔ سردار حسنات خان آہدا، جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹنا۔ بسم اللہ جی، تہاڈی زندگی ہووے سائیں۔ جوانی مانو۔ آہندے جداں پجدیاں نہیں۔ ایہہ میرے توں سارے چنگا لکھن والے جیہڑے ہن تائیں آئے نیں، انہاں اپنے محبوب نوں آکھیا آ، میں آکھیا نہ آ۔ کیوں آکھیا نہ آ؟ آہندے تیرے لائق دا نہ موسم ہے تے نہ تیرے لائق دا ماحول ہے۔ ایہہ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں، نہ آویں۔ کیوں؟ آہندا مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ثمر منافعیاں دا، ادوں گھاٹے وٹن نہ آویں۔ اوئے میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ۔ بسم اللہ، بسم اللہ۔ سردار عتیق خان بلوچ صاحب آہندا اے، میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ بڑیا تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ تہاڈی زندگی ہووے بھائی، تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، اے پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ اور تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی، تے میرا مرشد ادن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ تہاڈی زندگی ہووے بھائی، بہت شکریہ۔ آہندے تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی، تاں میرا مرشد ادن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ ودا کر دل آئیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ بسم اللہ جی، صوفی تبسم دوکا صاحب، تہاڈی زندگی ہووے، یونس خان صاحب، سارے بھرا، بڑیاں محبتاں جناب۔ ودا کر دل آئیاں کامل خان، ودا کر دل آئیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں، مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں تے میرا ثمر جہان نہ آکھیں۔ مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں تے میرا ثمر جہان نہ آکھیں۔ اور مینوں پیار توں دل دے کیچم دا من بھاونا خان نہ آکھیں۔ بڑیا تیرے ہوندیاں اودھر کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔